السلام علیکم۔ موت دی چٹھی دوسرا حصہ شروع۔ لگی تو بنا بھائی رونا نہیں آمدا، درد تھی رومن جیڑے پتہ لگ جامدا، باپ تے بھائی بیٹا آنسو برسامدا، رومن پیارے تھاؤں تھائیں، مائی پیاری اس دی کبی ہو جاوے گی، بیوی بیچاری ڈاڈے دکھ اٹھاوے گی، مار کے تت مت بال وڑچاوے گی، یا کرے گی نکاح اور تھائیں، پتر تے دیاں در در پھیریاں پاون گے، دن دے ڈاکو ملا حلوے پہ کھاون گے، پیٹ دے خاطر لکھاں ڈھنگ بناون گے، آکھن او ملیا اے میرے تائیں، رو رو کے حال سارا مینوں سنایا سو، لک دوالے کوئی کپڑا نہیں پایا سو، بھکھے پیاسے ڈاڈا دکھ اٹھایا سو، اے تساں کوئی خیال کیتا نہیں، مردے دا وارث سیاںا جواب سناوندا، او چھڈ کے سانو کانوں تیرے ول جاوندا، کر کر کے گلا سانو وٹ چڑھاوندا، او آکھے کھا آ کے ساڈے تائیں، ہویا معلوم اے تے مکراں دی بانی آ، بابے دا واپس آنا مشکل کہانی آ، او قبر وچ قید ہویا پیش نہ جانی آ، جے آوے تے واپس جاوے نہیں، اے وڈے تو وڈے سانو جھوٹ سناویں تو، چالیے ساتے ایویں کل پڑھاویں تو، مردے دا نام کر کے حلوے اڈاویں تو، ترس تے شرم تینوں نہیں، اس مردے دی خوشی ویکھو ملا بدکار نو، یتیماں گھر حلوے کھاندا اے دوزخ دی مار نو، پر کون سمجھاوے اس پیٹ دے یار نو، بیماراں دی خیر منگے نہیں، او جیڑے گھر غم دردانے بارش برسائی آ، اسے گھر ملا پاپی عید منائی آ، یتیماں دا خون پیوے دلوں اے کسائی آ، پہ گیا چسکا اے دے تائیں، رنگ رنگ دے کھانے ویکھو میوے پیا کھاوندا، گھڑ گھڑ کے مسئلے دسے قابو نہیں آوندا، پچر دتوری اپنے کولوں چالاوندا، قرآن حدیث دسدا نہیں، یتیماں دی مدد کرنی بھائی پیاریا، الٹا تو اوتھوں کھاویں خونیاں باریا، کر لے توبہ جلدی انسان وچاریا، وے دوزخ نو بھلی دلوں نہیں، جے پیٹ دی خاطر کوئی مسئلہ بناویں گا، پھر قبر وچ دس کیویں
وقت لنگاویں گا حلوے تے کھیراں بدلے سپ وڈاویں گا اوئے جنت دے میوے ملنے نہیں جے حلوہ نہ ہوندا پھر تے مسئلہ نہ کائیا اے پیٹ دی خاطر لوکاں یارمی بنائیا او پیر پیارے دسو کدوں پکائیا حکم بھی ہرگز دتا نہیں شاہ عبد القادر جیلانی ولی کمال جے نبی تو بعد ہویا 600 سال جے غیران دی نظر دینی شیطانی خیال جے خواباں وچ دین ساڈا نہیں کر لے توبہ میرے بھائی پیاریا دنیا دی لذت کوڑی او زدیا بھاریا شرک شرارت کر کے جاویں نہ ماریا اوے دے بے ہدایت اللہ سائیں بس مسکینہ چھڈ اس بیان نو آوے گی عقل اصل عقل انسان نو دینا جواب پیسی رب رحمان نو اے مال یتیمہ کھاویں نہیں اے موت دی چٹھی ایتھے آن مکائی میں ہن قیامت دی گل دساں سوچ دوڑائی میں گزر گئی عمر کافی ایویں گوائی میں اگلا کچھ فکر کیتا نہیں میدان معاشر وچ مجرم دی فریاد حمد تعریف ہر تا اللہ نو آئی یا کون فرما کے اس نے خلقت بنائی یا وزیر مشیر اس دا ہرگز نہ کائی یا او پاک شریکوں اللہ سائیں پھر درود آکھاں عربی رسول نو محمد امین مکی مدنی مقبول نو قائم قانون کیتا دین اصول نو جنت وکھائی ساڈے تائیں فاطمہ دا ابا نانا حسن حسین دا تاج شفاعت پھبے سید کونین دا کیتا مراج درجہ کعب کوسین دا حبیب بنایا ہے اللہ سائیں امت دا چھیڑو سونا نبی الہی کوثر دا ساکی ویکھو شان سہائی ختم نبوت وستے شک نہ کائی ہن ہور کوئی سکہ چلے نہیں شرک شرارت دے کوئی نیڑے نہ جایا جے بدعات رسمات تے چلے وچ پایا جے نماز زکات روزہ حج ادایا جے قبر قیامت بھلو نہیں پڑھو تے سنو دلوں منو قرآن نو پوجو پکارو خالص رب رحمان نو اسے شان بخشی خاکی انسان نو دتے انعام گنتی نہیں حمد خدائی باجوں ساڈا نہیں چارا جے نعمت دا مول دینا مشکل اے بارا جے کون کان زبان اکھاں دل پیارا جے کرم کمائے اللہ سائیں
اکھاں دی قیمت دینی اوے مشکل کہانی دودھ تے گوشت ویکھو پیتا جو پانی مشرک بدکاراں کوئی قدر نہیں جانی پوجن پکارن غیراں تائیں اسے ہی گلوں اے دوزخ نو جاون گے بھکھے ترہائے اوتھے ماراں پہ کھاون گے قسم خدا دی کدے باہر نہیں آون گے کسے بھی حمایت کرنی نہیں ہن قیامت دی گل دساں کل بھراواں نوں دوزخ دا خوف پاواں بہناں تے ماواں نوں آوے گی سمجھ اصل عقل داناواں نوں کرن گے عمل چائیں چائیں حضرت فرمایا قیامت جمعے نو آوے گی صبح سویرے اپنا آپ وکھاوے گی مارے گی کڑکاں کیروں جان گھبراوے گی ہوش حواس رہنے نہیں جنگلاں چو شیر نسن شہراں نو آون گے پنڈاں چو لوگ بجن جنگلاں نو جاون گے ہون گے کٹھے سارے رل مل ہی جاون گے بکری نو شیر کھاوے نہیں کیروں اندھیری چلے حال نہ کائی سخت بچال آون دھرتی ہلائی دریاواں نو اگ لگے قدرت خدائی پئیے دہائی تھاؤں تھائیں دہشت تھی ہر کوئی پھرسی جان لکاوندا دیوانہ جیا نظری آوے بجیا ہے جاوندا اصل وچ خوف ہوسی کال جا کھاوندا قیامت دا ہول حد نہیں چان تے سورج تارے پتھر بن جاون گے ٹوٹن پہاڑ اڈن ٹکراں پھیلاون گے جن فرشتے سارے دلوں گھبراون گے کسے دا بیچارہ چلے نہیں پگھلن آسمان سارے پانی بن جاوے گا بدلا وانگ چلے چال وکھاوے گا زمین پہاڑ کوئی نظر نہیں آوے گا لوہا فرا فلاد رہنے نہیں اڈ گئی دھول کدھرے زمین آسماناں دی کی وڈیائی دسو جناں انساناں دی کتھے حکومت اج حاکم سلطاناں دی اے نام نشان رہنے نہیں پھر نویں سر مولا سب کچھ بناوے گا قدرتی پانی اتوں بارش برساوے گا زمین دے وچوں سارے مردے اگاوے گا قبراں تھی اٹھن تھاؤں تھائیں مسجد اقصی وال جاوے ہر کوئی قدرت خدائی بنے گرو مسجد اقصی ول جاوے ہر کوئی قدرت خدائی عملاں دی پانڈ آپو اپنی چائی ہوئے اکٹھے اوتھے انت نہ کائی بنے نے گرو تھاؤں تھائیں حشر دا ہول سب نو بارے تو بارا جے عدل تھی نبی ڈولن
فضلوں چھٹکارا جے دوزخ دا بالن اصلی مشرک نکارا جے روے گا اتھے مار ڈائیں 50,000 سالاں دن او ہوے گا کسے دا دھون اس دن کوئی نہیں دھوے گا عملاں دی تھوڑ بدلے ہر کوئی پیا روے گا اوئے دوزخ دا خوف سبنا تائیں نبی تے ولی سارے دلوں گھبراون گے ہو کے اکٹھے سارے حضرت والے آون گے کرو شفاعت ساڈی عرضاں سناون گے ہور کوئی طاقت رکھے نہیں نبی محمد شافی مولا ول جاوے گا 7 دن سجدے اندر عرضاں سناوے گا چک لے سر اللہ پاک فرماوے گا میں کراں گا مرضی تیری تائیں تو چل حبیبا اوتھے ہن میں ہن آواں میں شان نرالا تیرا سب نو وکھاواں میں دشمناں تیریاں نو دوزخ وچ پاواں میں مشرک تے ترس کرنا نہیں پھر مولا دی ذات زمین تے آئی عدلوں تے فضلوں سچی عدالت چلائی اسے میدان وچ دوزخ منگوائی او مارے للکارے بدلا تائیں ویکھ کے کمبن سارے دل پیا ڈولدا سم سماٹ ہوئی کوئی نہیں بولدا لگے گا پتہ اج عملاں دے تولدا تکڑ لگائے اللہ سائیں سورج دی گرمی اتوں حد نہ کائی تھلے زمین تتی کہروں تپائی اتوں تہٹھوں ساڑے پئی دہائی رومن بدکار تھاؤں تھائیں کہر تھی دوزخ کمبے کچیچیاں وٹ دی اگ انگارے اج دوروں پئی سٹ دی ہوئے معلوم جویں جوش تھی فٹ دی ساڑے گی سارے لوکاں تائیں حشر میدان تپیا سختیاں باریاں ڈول گئے نبی پیارے امتاں ساریاں پتراں نو چھڈیاں چھڈ گئیاں ماواں پیاریاں باپ نو بیٹا پوچھے نہیں بھائی نو اس دن کوئی بہن نہیں جان دی کسے نہیں پنڈ چکنی پاپی انسان دی اے پڑھ کے ویکھو آیت پاک قرآن دی کسے نو بھی شک روے نہیں خلقت تمامی اپنا آپ بچاوے گی پتر تمہاں اس دن پاسا کتراوے گی بھائی دے کم سکی بہن نہیں آوے گی بیوی نو خاوند پوچھے نہیں دوزخ توں ڈردا ہر کوئی روے کرلاوے گا نیکیاں منگن اس دن لوکاں توں جاوے گا کسے دے کم اوتھے کوئی نہیں آوے گا پئیے دہائی تھاؤں تھائیں ایک مجرم بیچارہ فردان روندا کرلاوندا
حالوں بے حال ہویا چارہ نہیں جاوندا دوزخ دا خوف ویکھو کال جا کھاوندا عملہ تو بنا چارہ نہیں پھر مائی وال آیا رو رو دیندا دہائی کر کر کے منتاں آکھے حال نہ کائی دے دے تو نیکی مینوں میری تو مائی پتر نو خالی موڑی نہیں اج گرم عدالت لائی رب قہار نے سخت سپاہی اس دے کھڑے تیار نے ویکھ کے روندے سارے مشرک بدکار نے کوئی بھی دلاسا دیندا نہیں میں نبیاں دے پتر ویکھے دوزخ نو جام دے حابیل قابیل کنعان استغفر اللہ میں نبیاں دے پتر ویکھے دوزخ نو جام دے قابیل کنعان رو رو واسطے پام دے آدم تینوں اج نہیں جے چھڑام دے کول کھڑومن دیندے نہیں فرعون نمرود جنہ رب صدایائی سخت سپاہیاں گل وچ سنگل چا پایائی قارون نکارے ڈاڈا دکھ اٹھایائی دولت نے یاری دتی نہیں خلیل دے باپ تائیں مار پہ مار دے ابو جال تے لاب چاچے نبی سردار دے بن گئے نبالن اے دوزخ دی نار دے کسے بھی لحاظ کیتا نہیں نوں دی بیوی اج ماراں پہ کھام دی لوت دی عورت پاپن روندی کرلام دی ہر ایک مشرک اج پچھو پہ تام دی گزر گیا وقت ملدا نہیں ہتھ کڑیاں تے بیڑیاں دے ڈھیر لگائے نے مشرک بدکار سارے قیدی بنائے نے دڑا دڑ دوزخ سٹن بکھے تر آئے نے پانی دا گھٹ بھی ملدا نہیں ایک نبی محمد سونا شربت پلاوندا مومن پیارا ہر کوئی ادھر نو جاوندا حوض دا ساکی احمد اگوں دی آوندا کرے محبت حد نہیں بار بار کے پیالے دیندا امت پیاری نو میں پیار دیواں میں پیاروواں اج قسمت نکاری نو بار بار کے پیالے دیندا امت پیاری نو میں پیاروواں اج قسمت نکاری نو چلے وچ پاؤ میری اوس سرداری نو نقشے نال نقشہ ملیا نہیں یہودیاں وانگ سر تے فیشن رکھوایا سی داڑھی دے نال کدی پیار نہ پایا سی آپے ہی من لئی جے آپے ہی من لئی جے نائی نہیں آیا سی دوجا دن چڑھن دیتا نہیں پھر پیراں وچ رلدی پھردی روڑی تے آئی نام دے مسلم ویکھو قدر نہ پائی نبی دی سنت سوچو کتھے پہنچائی عقل نہ آئی میرے تائیں
امی جنے کی دے پتر پیارے نو خالی نہ موڑی اج اکھاں دے تارے نو مارن گے مار مینو پاپی نکارے نو کسے نے بھی ترس کرنا نہیں تو دنیا تے واوا کرم کمایا سی دودھ پلایا نالے گود کھڈایا سی سفر وچ چکی پھردی شوق سوایا سی تے میتھوں تو اکدی تھکدی نہیں اور بھی لکھاں مینو لاڈ لدائے تو فیشن رکھوائے شوقوں نائی ستائے تو شادی میری وچ کنجر ڈاڈے نچائے تو اج بھی پاسا وٹی نہیں آنکھ دی مائی سن پاپیا بھاریا کوڑی محبت پیچھے گیوں تو ماریا میں غرض دی ماری اوتھے تینوں چمکاریا دلوں میں پیار کیتا نہیں تو دنیا تے کوئی جرم کمایا سی پکڑ پولیس تینوں جیل پہنچایا سی غرض دی ماری چارہ سارا میں لایا سی رشوت پہنچائی حاکم تائیں او ٹوٹ گئی سزا تو گھرانو آیا وے دس کھامیں کیڑا دکھ ونڈایا وے رب قدیر سانو سبق سکھایا وے پر عقل نہ آئی ساڈے تائیں پھر تو بیمار ہویا ترلے میں مارے سی تیتھوں بغیر کم بگڑ دے سارے سی کیتے علاج تیرے بارے تو بارے سی پر موت دا دارو ملیا نہیں بے قبر تیری وچ میں نہیں پئی ساں کچھ دنوں تک روندی میں رہی ساں پھر لا کے آس تیری صبر کر گئی ساں جد ہویا جوان تیرا بھائی تیرے والے کام سارے اس چلائے سی پھر تیرے پیار والے او چیتے بلائے سی اس دی شادی وچ واجے وجائے سی تیرا افسوس کیتا نہیں چلا جائے تھون دیر نہ لا تو میرے نال گلاں کر کے نہ مینو فسا تو ہو جا دفع باویں دوزخ نو جا تو میری کوئی آس رکھی نہیں مائی جواب دیسی پھر باپ ول جاوندا حال حقیقت ساری آنکھ سناوندا رو رو کے نیکی منگے واسطے پاوندا دوزخ تو ڈردا سنگے نہیں رو رو کے آکھے ابا اے پانی پلا تو سڑ گیا اے دل میرا دیر نہ لا تو چھاویں بہا کے مینو کھانا کھوا تو موت تو بعد ملیا نہیں جے تو نہ باں پکڑی پھر کدھر نو جاواں گا کسے دروازے اتوں او خیر نہیں پاواں گا سنگلا نال قیدی ہو کے مارا میں کھاواں گا کسے نے بھی ترس کرنا نہیں دنیا تے مینو واہ لاڈ لڈائے تو میرے بدلے لکھاں
ظلم کمائے تو شادی میری وچ کنجر بانڈ نچائے تو اج بھی پاسا وٹی نہیں پھر بولیا باپ اگوں دین